حضرات ذی وقار میرے آقا کریم علیہ السلام نے حضرت امام حسین تو اپنے پتر نو قربان کیتا نا تے حضور دے سینے دے نال لگ کے حضرت امام حسین نے عرض کی تھی نانا پریشان نہ ہو پریشان نہ ہو نانا ایک واری کربلا دا میدان لگ لین دو تساں تے ایک قربان کیتا میں وعدہ کرنا سارے قربان کر دے مانگا میں حسین سارے قربان کر دے مانگا حضرات ذی وقار وقت گزردا گیا وقت گزردا گیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال ہو گیا دنیا تو پردہ فرما گئے آپ دے پچھوں آپ دا بیٹا یزید تخت نشین ہو گیا تخت تے بیٹھ گیا انہیں مدینہ دے گورنر ولید بن عقبہ نو خط لکھیا مدینہ دا جڑا گورنر سی ولید بن عقبہ انہوں خط لکھیا کہ میں تخت نشین ہو گیا میں تخت تے بیٹھ گیا حضرت امام حسین نو پیغام دو میرا کہ حسین میری بیعت کر لے میری بیعت کر لے خط مدینہ دے اندر آیا ولید بن عقبہ حضرت امام حسین دی خدمت دے اندر کہندہ ہے حضور میں تہاڈا بھی غلام ہاں تہاڈے نانے دا بھی غلام ہاں یزید نے خط لکھے ہے کہ حضرت امام حسین کو میری بیعت لبو امام حسین کو میری بیعت لبو تے حضور تہاڈا کی خیال ہے حضرت امام علی مقام نے فرمایا کہ میں یزید دی بیعت نہیں کرانگا میں یزید دی بیعت نہیں کرانگا ولید بن عقبہ نے پیغام بھیجے یزید نو کہ حضرت امام علی مقام کہہ رہے ہیں میں یزید دی بیعت نہیں کرانگا امام علی مقام نے فرمایا کہ میں اپنا سار تن تو جدا کر سکنا لیکن میں حضور دے دین البغاوت نہیں کر سکتا میں اپنا سار تن تو جدا کر سکنا لیکن اے ہاتھ میں یزید ہاتھاں وچ نہیں دے سکتا یزید نے پیغام بھیجیا کہ حضرت امام حسین کہو کہ میری بیعت کر لے نہیں تے پھر میرے نال جنگ واسطے تیار ہو جاوے میرے امام علی مقام اپنے گھر دے اندر گئے جا کے اہل بیت والے نے فرمایا کہ یزید نے پیغام بھیجے ہے کہ حضرت امام حسین کو وہ میری بیعت کر لے یا میری بیعت نہیں کرنی تے پھر میرے نال جنگ واسطے تیار ہو جاوے میرے امام دے شہزادے نے نواسے نے اپنے گھر والے نے فرمایا اج ویلا آ گیا ہے کہ نانے دے دین تو جانا قربان کرنیاں پھینی ہے اج ویلا آ گیا ہے کہ نانے دے دین تو جانا قربان کر رہی ہیں جڑے وعدے نانے دے نال میں کیتے نے او وعدے وفا کرن دا ٹائم آ گیا ہے میرے امام علی مقام نے صحابہ نے کیا حضور مکے چلے جاؤ مکہ امن دا شہر ہے مکے دے اندر یزید تو ہڈے تے حملہ نہیں کرے گا میرے امام علی مقام نے اپنے گھر والے نے حکم فرمایا تیاری کر لو اج اسی نانے دا روزہ چھٹ جانا ہے اچھا اسی نانے دے روزے تو جدا ہو جانا ہے او حسین جن نے 56 سال مدینے دیاں گلیاں چے گزارے نے اج او ویلا آ گیا کہ نانے دا روزہ چھڑ کے جا رہے ہیں نانے دا روزہ چھڑ کے جا رہے ہیں مدینہ چھڑ کے جا رہے ہیں میرے امام نے اپنے گھر والے نے فرمایا اج دی رات تیاری کر لو صبح اسی مدینے چو روانہ ہو جانا ہے اج ویلا ہے اسی نانے دے دین تو جانا قربان کر دوانگے آؤ حضرات میرے نبی دے دیوانے ہو میرے امام علی مقام نے مسلمان ہو اسلام دی خاطر مدینہ چھڑن دا ارادہ کر لے آئے اسلام دی خاطر نانے دا مزار پہ چھڑ دینے اسلام دی خاطر مسلمان نانے دا روزہ پہ چھڑ دینے میرے امام علی مقام نے فرمایا لوگو آج دی رات تیاری کر لو آج سی نانے دا روزہ چھڑ جانا ہے میرے امام علی مقام نے اسلام دی خاطر نانے دا مزار چھڑ دیتا ہے آج حاجی مدینے جان دے حاجی نو مدینے 8 دن رہن نو مل دینے 8 دن دوبار جدو حاجی واپس آن دے
حاجی دیاں چیخاں نکل جاندیاں نے واہ حسین تیری عظمت تو قربان جاواں حسین تیرے صبر تو قربان جاواں واہ حسین تیری عظمت تو قربان جاواں حاجی مدینے جاندے حاجی نو مدینے رہن واسطے 8 دن مل دے نے 8 دناں تو بعد جدوں حاجی واپس آندے حاجی دیاں چیخاں نکل جاندیاں نے اس حسین تو قربان جاواں جن 56 سال مدینے دیاں گلیاں تے اندر گزارے نے 56 سال مدینے دیاں گلیاں دی سیر کیتی ہوے گی 7 سال نانے دے کندیاں تے سوار ہو کے مدینے دیاں گلیاں دا طواف کیتا ہوے گا اج حسین نانے دا روزہ پیا چھڑدا ہے اج او حسین نانے دا مدینہ پیا چھڑدا ہے گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو شاہ سوارے کربلا چلیا تے جگر حسین دا جان دائے کہ میں چھڑ کے بچری بیمار چلیا میرے امام علی مقام نے اپنی ہمشیر نو فرمایا زینب آنونے نانے دے روزے تے آخری سلام عرض کر چلیے آج اسی نانے دے روزے تو جدائے ہو جانے پتہ نہیں مور زندگی نے وفا کرنی ہے یا نہیں کرنی پتہ نہیں اسی دوبارہ نانے دے روزے تے آنا یا نہیں آنا آیا جیسی نانے دے روزے تے سلام عرض کر چلیے میرے امام علی مقام اپنے نانے دے روزے تے گئے عرض کر دینے نانا آج یو حسین آئے جدے واسطے تسی سجدہ لمبا کر دے رہے ہو آج یو حسین آئے جدی زبان چوس دے رہے ہو نانا جڑا قرآن سنا کے اپنے حسین لوریاں دے رہے ہو آج حسین اس قرآن دیاں لاجاں لکھن جا رہے آئے آج میں تو آڈے دین دیاں لاجاں لکھن جا رہے آواں نانا آج میں تو آڈا روزہ چڑھ جانا ہے میرے امام علی مقام سواری تے سوار ہوئے میرے امام نے اپنی جوان بیٹی سیدہ سغرانو بھی چھڑے آئے فرمایا بیٹا تینو شدت بخار ہے طبیعت تیری نساز ہے پتر تو مدینے اندر آرام کر لے سیدہ سغران کہہ دیئے بابا میں نو نال لے جاؤ میں تو آٹے کلو سواری نہیں منگا گی بابا میں نو کدے آسرت چھڑ کے چلے ہو بابا میرا مدینے اندر ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا بیٹا جلدی تیرا ویر علی اکبر تینو لینے آوے گا تیرا ویر علی اکبر تینو لینے آوے گا سیدہ سغرا کہندی نے بابا چھڑ چلے ہو بابا کدے آسرت چھڑ کے چلے ہو بابا میں نو نال لے جاؤ میرے امام نے فرمایا بیٹا سغرا لے الوداع جلدی تیرا ویر علی اکبر تینو لینے آوے گا میرے امام دی شہزادی بیٹی کہندی نے بابا میں جاندی واری ایک عرض کرنا چاہنیا میرے امام نے فرمایا بیٹا میں نو کسے نوے امتحان وچ نہ ڈالی میرے امام دی شہزادی بیٹی کہہ دیئے بابا میری ماں دی گود وچ ننہ جے علی اصغر لے کے آنا میں اپنے ویر دا چہرہ ویکھنا چاہنیا میں اپنے ویر دے چہرے تو بوسہ لینا چاہنیا میرے امام نے ننہ جا شہزادہ علی اصغر اٹھائے اپنی بیٹی سیدہ سغرا دے قریب آئے سیدہ سغرا نے ہاتھ مدائے یکدم پیشاں کر لینے کہندی نے بابا میں نو شدت بخار ہے میرے ویر نو میرے کلو پیشاں لے جاؤ میری تپش دے نال میرا ویر کتے مرجا نہ جاوے لیکن تقدیر پیان دیئے سغرا ویر نو گل لال ہے
تیرے ویر نے نہیں آنا سغرا تیرے پاپے بھی نہیں آنا سغرا تیرے ویر علی اکبر نے بھی نہیں آنا سیدہ سغرا نے ویر دے چہرے تو کپڑا گھٹائے چہرہ وے کے کہندیاں نے ویرا تیرے پنگوڑے لوگے جلاتی رواگی بے ویرا تیرے جوگے کپڑے سی کے رکھیا کرنگی بے ویرا تیری یاد دے تیرا نا جب دی رواگی بے تیاں والے ہو پینا والے ہو ذرا خیال کرے آجے میرے امام علی مقام دی شہزادی بیٹی رو رہی ہے انشاءاللہ بچھرن نہ ویر کسے دے تے نہ ہون مانیاں پیڑا انشاءاللہ بچھرن نہ ویر کسے دے تے نہ ہون مانیاں پیڑا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام علی مقام سواری دے سوارے ویلے میرے امام نے جاندی باری خطبہ فرمایا مدینے دے لوگوں سن لو خوش نصیب ہو میرے نانے دے روزے تربیہ کرو گے لوگوں خوش نصیب ہو میرے نانے دے مزار تربیہ کرو گے میں حسین نانے دا روزہ پہ چھڑ داما تسی خوش نصیب ہو میرے نانے دے روزے تربیہ کرو گے جدو میرے امام علی مقام دی سواری مدینے وچوں جناب اللہ باہر نکلیے سیدہ سغرا رو رہیاں نے تے رو کے کہہ دیاں ہونگیاں آپ فرمان دیاں ہونگیاں ٹن گئے نے دلدار دلان دے تے وطنوں چکے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یا آرام